چھٹا حق ہے پیغمبر دی عزت توقیر احترام کیتا جائے. یہ چھواں حق. یہ نبی دی ذات دا ادب احترام توقیر کیتی جائے. کتھے لکھیا ہے؟ آئیے ذرا قرآن سن لو تے اپنے کلیجے ٹھار لو. اللہ فرماندے نے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ. اگر عزت کرنی ہے تے اللہ واسطے، عزت اللہ واسطے تے او دے رسول واسطے. ایمان والے ہو جڑے منافق نے او اللہ تے او دے رسول دی عزت نو نہیں جان دے. ایدہ مطلب اے وے جڑا اللہ دے رسول دی عزت ادب احترام نہیں کردا او منافق ہے. اوچی بولو کی ہے؟ منافق ہے. جڑا مسلمان مومن ہے وہ اللہ تے دے رسول دی عزت کرے گا. قرآن اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. کہتے اللہ فرماندے نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. پھر کہہ دیو سبحان اللہ. فرمایا ایمان والے ہو اللہ تے او دے رسول دی عزت کرو، انہاں دی توقیر کرو تے صبح شام اللہ دیاں تسبیحات نو بیان کرو. اللہ اللہ جڑا بندہ نبی دا بے ادب ہے، وہ جڑا نبی دا گستاخ ہے، انہوں دنیا تے آخرت چ ٹوئی نہیں جے لبنی. تے نبی دا گستاخ جڑا ہے انہوں دنیا تے ویکھو نا. ہن ادب بھی کئی قسم دا ہے. نبی دی ذات دا ادب کیتا جائے. کیتا ادب کیتا جائے. یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم. اے ایمان والیو نبی دے قدم نالوں اگے قدم رکھنا ہی نہیں. نبی دے قدم نالوں اگے قدم رکھنا ہی نہیں. نبی دی ذات نالوں اگے ودنا ہی نہیں. جتھے نبی نے کھلاریا کھلو جاؤ، جتھوں نبی نے ہٹایا ہٹ جاؤ، جتھے نبی نے جھکایا جھک جاؤ، جتھے پیغمبر نے تھانوں بٹھایا بہ جاؤ. جو نبی نے دیتا ہے اتھوں اونو مضبوطی نہ پکڑ لو تے جتھوں نبی نے منع کیتا منع ہو جاؤ. ایمان والیو لا تقدموا بین یدی اللہ ورسولہ. اللہ تے او دے رسول دے نالوں اگے قدم پٹنا ہی نہیں. اگے آئیے یہ ہے ذات. دوسرا مقام یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون. نبی دی ذات دا ادب ہے. ہائے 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 ایک تے قدم نہیں اگے ودنا رکھنا نہیں. پیغمبر نو ود کے اگے نہیں ٹرنا. نبی تو اگے قدم نہیں رکھنا. تے دوجی گل فرمایا میرے پیغمبر علیہ السلام دی ذات جتھے حاضر ناظر زندہ ہوئے اوتھے اچھی نہیں بولنا. نبی دی آواز نالو اچھی آواز نہیں کرنی. نہیں تے یاد رکھیا جے میں تھوڑی زندگی دے عمال تباہ و برباد کر دیاں گا. اللہ اللہ ہون
جتھے نبی پاک حاضر ناظر زندہ ہون اوتھے اچھی بولنا چاہیے. بولیا جی روضہ رسول ہے نا, اللہ تھانو لے جائے مدینے, اچھی کہو آمین. روضہ رسول دے قریب تو جدو گزری دا ہے نا اوتھے اچھی نہیں بولن دیں دے. اب پیچھے جو بولے سن نا, اب پی ٹی آئی والے جنہ نعرے مارے سن انہاں پھڑ کے اندر دے چھڑے, سزا سنا چھڑی, جرمانے کر چھڑے کہ تہاں نبی دی ذات دی توہین کیتی ہے. بعد پچھلے سال دی گل ہے غالباً ساڈے بریلوی بھائی گئے, انہاں اوتھے جا کے نبی دے روضے دے باہر اچھی اچھی صلات پڑھنا شروع کر دتا. وہ بھی بندے انہاں چکے. پیغمبر دی قبر پاک جتھے موجود ہے اوتھے اچھی بولن دی رب نے اجازت دیتی نہیں. جیڑا پیغمبر دی قبر کو اچھی بولدا ہے وہ پیغمبر دا مؤدب نہیں, نبی دا گستاخ ہے. رب نو اینی گستاخی بھی وارا نہیں. اگے کیا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. فرمایا دنیا دے لوگو ایویں آواز نہ دیا کرو نبی نو جویں تسی آپس وچ آوازاں دیندے ہو. کی آندے نے یا محمد آندے نے کہ نہیں؟ کئیاں مسیتاں وچ وی لکھیا یا محمد. تے پتہ ہے کی نہ یا محمد کہنا ہے بھابیاں سڑدے رہنا بھئی سانو سڑن دی کی لوڑ ہے. رب نے منع کیتا ہے یا محمد آکھنا, او بولو یا اللہ کہنا ہے, یا اللہ یا محمد نہیں کہنا. کیوں؟ قرآن دے اندر 4 مقامات تے میرے نبی دا نام آیا ہے. جدو رب نے یا محمد کہہ کے نہیں پکاریا تے تو کون ہے یا محمد کہن والا؟ اللہ نے پکاریا اپنے نبی نو تے کیا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار. کتے کیا بما نزل علی محمد وهو الحق. کتے اندے نے وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افئن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. کہتے اللہ فرماندے نے ما کان محمد ابا صلی اللہ علیہ وسلم ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. رب نے یا محمد نہیں آکھیا, پھر سانو بھی آقا صلی اللہ علیہ وسلم نبی دی توہین کریے. یہ آیت کدوں نازل ہوئی؟ اللہ اللہ, جاؤ تفاسیر دیاں کتاباں اٹھاؤ. کافر آئے منافق آپ دے حجریاں دے باہر کھلو کے آندے نے اخرج علینا یا محمد صلی اللہ علیہ وسلم, اے محمد ساڈے وال نکلو. تے اللہ نے قرآن نازل کیتا ان الذین ینادونک من وراء الحجرات. سونیا جڑے تیرے حجریاں دے پیچھے کھلو کے آندے نے نا اخرج علینا یا محمد, اکثرهم لا یعقلون, پاگلاں دا ٹبر ہے. جڑے نبی دے حجریاں دے پیچھے کھلو کے یا محمد کہن او تے پاگل نے, تے جڑے پاکستان چ یا محمد کہن یہ عقل منداں دا ٹبر ہے, بولدے نہیں. یہ بھی پاگل نے. کہڑے ویلے مینوں حضرت مولانا عبد القادر روپڑی یاد آئے, اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نال. ساڈے پیچھے ابائی پنڈ دے نال نا ایک پنڈ ہے خان ججا, اوتھے مناظرہ ہویا مولانا نیت اللہ سانگلوی دے نال. مناظرہ سی یا محمد تے. حضرت حافظ صاحب دی پکڑ بڑی مضبوط ہوندی سی. بڑی دنیا قلعے تھا جو تمبو لگے تے بڑی دنیا دوالے دے پنڈ آئے. حافظ صاحب کہنے لگے نیت اللہ, اللہ نے قرآن چ کہا ہے کہ سونیا جڑے حجریاں دے پیچھے کھلو کے یا محمد آندے نے او تے پاگل نے, تے جڑے پاکستان چ آندے نے کیویں عقل مند نے دا جواب دے.
او دے منہوں نکل گیا بس یا محمد کہنا تھوڑی سی گستاخی. حافظ صاحب چھڑپی مار کے نا وہ ٹیبل سی ایک اتے چڑھ گئے فرمان لگے لوگوں تھوڑا حرام کھائیے وہ بھی حرام ہے. اور ظالمہ کہہ رہے ہیں تھوڑی سی گستاخی ہے. 2 من دودھ ہوئے تو وچ پیشاب دی چھٹ پا دیو. بولو دے صحیح کی ہے آگے وہ پلیت ہویا کہ نہیں پیاد تھوڑا قطرہ کو پیشاب ہی ہے. قطرے کو پیشاب نہ سارا دودھ خراب ہو گیا پلیت ہو گیا. اور پیغمبر دی اینی گستاخی بھی کریں گا تاہم بے ایمان کہلوائے گا. لاجواب بڑے لوگ ہوتے اہل حدیث ہو اس گل. میرے بھائی نبی دا ادب نبی دا احترام یہ جڑا سارے تے فرض ہے. جگاں دے پیر دے صحابی فرماندے نے اللہ اکبر کبیرہ. حضرت اسامہ بن شریک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدوں میں مسجد دے اندر آوندا اتیت النبی صلی اللہ علیہ وسلم و صحابہ عنده کانما لا رؤوسہم الطیر. جگاں دے پیر دے صحابہ ایویں گردنا چکا کے بیٹھے ہوندے جویں انہاں دے سراں دے اوتے پرندے بیٹھے نے. ایڈے ادب تے احترام نہ جگاں دے پیر کو بیندے. آقا وضو کردے نے تے وضو والا پانی صحابہ زمین تے نہیں ڈگے. ادب کے احترام میرے آقا تھوک دے نے تے تھوک بھی زمین تے نہیں ڈگن دیندے. جدوں مشرکین مکہ نے کیا عروہ کی ویکھ کے آیا ہے کہے عروہ سقفی قریشاں نو جا کے میں شاہاں دے شاہی درباراں نو ڈٹھا زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یاراں نو ڈٹھا. وضو قطرے گردے او پج پج کے پکڑن لاہوریو وضو قطرے گردے او پج پج کے پکڑن محبت نال مل دے رخساراں نو ڈٹھا. او گرے نہ تھک دی ایک چھٹ وی زمین اتے میں ایسا کدی وی پیارا نہ ڈٹھا. فرمایا لوگو یا ایوہ الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ. کہتے اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا. یہ کنواں حق سی 6واں ہن 7واں حق آ گیا. 7واں کی ہے کہ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود پڑھیا جائے. یہ حق کے ساڈے تے درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے مسنون پڑھنا ہے. ہن کی آندے نے اے درود ماہی ہے اے درود تاج ہے اے درود ہزاری لکھی ہے. پتہ نہیں کنے کو درود بنا چھڑے نے مولویاں نے. کوئی ایک درود ہے تے پھر ہے نا. اذانوں پہلو درود وکھرا ہے الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ. سبحان اللہ. اذان تو پہلو الصلاۃ والسلام علیک یار. میں کیا جاؤ نبی دی زندگی دے 4 بانگے نے. کنے بانگے نے بولے آجے 4 بانگے نے. ایک ابو محذور ہے یہ دی عمر 7 سال دیئے. آقا حنین تو واپس آؤں دے نے تے میرے پیغمبر مکے چ داخل ہوئے تے نکے نکے بچے نا بلال دی طرح اذان کہیں دے نے. آقا نے فرمایا نا سارے بچے نور لے ہو. یہ نہ دے وچ ابو محذورہ بھی نے. یہ دی آواز بڑی اچھی ہے تے بڑی سونی ہے. میرے پیغمبر نے نو بیت اللہ دا مؤذن مقرر کر دیتا ہے. ہائے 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 عمر چھوٹی تے مؤذن کعبۃ اللہ دا تے ساری زندگی نے بانگ کہی ہے. ایک اذان بھی ابو محذورہ دی وکھا دیو انہیں الصلاۃ والسلام علیک یا رسول اللہ پڑھیا ہوئے. میرا بلال نبی دا بانگ ہے میں قربان جاواں. ایک اذان وکھا دیو. عبداللہ بن ام مکتوم نبی دے بانگے نے ایک اذان وکھا دیو ان الفاظ نا. ایک چوتھا بانگا مسجد قباء دے اندر ہے. جدو آقا مدینے آئے تے پہلی مسجد مسجد قباء ہے
جتھے 2 نفل پڑھیے تے اللہ عمرے دا ثواب عطا کر دیندے نے. فرمایا اس مؤذن نے بھی اذاناں کئیاں نے ایک اذان وکھا دیو رب کبریا دی قسم کھا کے کہنا ایتھے عصر دی اذان ہوئے گی تے کلمے پڑھ کے ہوئے گی. مولوی نو میں کیا میں بچے دے کان چ بانگ کہندے اوتھے صلاۃ نہیں پڑھ دے. آندا او بچے دا کان نے مسجد دا سپیکر نہیں. میں دا مطلب کان چ مذہب ہو رہے سپیکر چ او بول دے نہیں. میں کیا ساڈے وال آؤ قرآن حدیث وال. اے جیڑا مسلک سپیکر چ ہوئی سپیکروں بغیر جیڑا دین ہے نا وہ بدلدا نہیں. سنت بدلدی نہیں بدعت جگہ دے حساب نہ بدلدی. اللہ اللہ درود پڑھو ضرور پڑھو. فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. لاہوریو ایک گل تے غور کرو. اللہ کہندے نے نماز پڑھو رب خود نماز نہیں پڑھدا. اللہ آندے نے روزے رکھو اللہ خود روزے نہیں رکھدا. رب کہندا حج کرو اللہ خود حج نہیں کردا. اللہ کہندا عمرہ کرو رب خود عمرہ نہیں کردا. اللہ کہندے نے صدقات و خیرات کرو رب خود صدقات و خیرات نہیں کردا. اور جدو نبی تے درود دی واری آئی فرمایا ایمان والیو تسی بھی میرے نبی تے درود پڑھو کیونکہ میں رب بھی درود پڑھنا میرے فرشتے بھی درود پڑھنا. دنیا چ ایک ہی عمل ہے جڑا رب خود بھی عرش مولا دے کر. سبحان اللہ. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. فرمایا بے شک اللہ تے او دے فرشتے نبی تے درود پڑھ دے نے. اے ایمان والیو صلو تسی بھی درود پڑھیا کرو. سبحان اللہ. اگے آئیے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے من صلی علیہ رسول اللہ نے فرمایا من صلی علیہ صلاةً واحدةً صلی اللہ علیہ 10 صلوات وحطت عنہ 10 خطیات ورفعت لہ 10 درجات. آقا فرماتے نے جیڑا بندہ میرے تے ایک دفعہ درود پڑھ دے اللہ پاک کو دیتے 10 رحمتہ نازل کر دینے 10 گناہ مٹا دیندے نے تے جنت 10 درجے ہو دیتے بلند کر دیندے نے. تے دوسری حدیث سلسلہ سیادی چوتھا انعام کی ہے اللہ اس بندے اتے 10 نیکیاں بھی او دے نامہ اعمال دے اندر درج کر دیندے نے. سبحان اللہ سبحان اللہ. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ مسجد دے اندر عبادت مشغول نے. آپ آندے نے عرض کر دینے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم میں نا چوتھا حصہ تھوڑے تے درود پڑھنا تے 3 حصے دعا کرنا. اللہ رسول فرمان لگے وہی ہور زیادہ کر. اللہ رسول پھر تیسرا حصہ درود پڑھ لاں گا تے 2 حصے دعا کر لاں گا. فرمایا ہور زیادہ کر. اللہ رسول پھر میں اس طرح کرنا 3 حصے درود 1 حصہ دعا. فرمایا ہور زیادہ کر دے. حضرت ابی بن کعب آندے نے محبوب جی میں پھر دعا رہن دینا تے میں تھوڑے تے درود ہی پڑھی جاواں گا. میں کی کراں گا میں تھوڑے تے درود ہی پڑھی جاواں گا تے جگاں دے پیر دی زبان دے نبوت چوں میرے پیغمبر دی زبان بولی تے سونے جے موتی رولے. آقا فرماندے نے او میرے صحابی تکفی ہمکا ویغفر لک ذنبک. اوے ابی بن کعب کان کھول کے سن لے تو درود پڑھی جایا کر اللہ تیریاں حاجتاں بھی پوریاں کرن گے تے اللہ تیرے گناہ بھی معاف کر دین گے. تو مانگ نہ درود ہی پڑھی جا تے اللہ ساریاں حاجتیں پوریاں کری جانی. جو جو تیرے ذہن چاہندا جائے گا نا اللہ وہ تیرا پورا کر دے جائے. سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر سبحان اللہ. حافظ ابن عساکر نے نا ایک کتاب لکھی ہے تاریخ دمشق وہ دے اندر ایک واقعہ لکھی ہے. اللہ حافظ بن عبداللہ بیان کر دے نے امام ابو زرع رازی یہ بڑے بڑے امام گزرے آندے نے فوت ہو گئے تے کچھ عرصے تو بعد میں وے نواں
خواب دے اندر امام ابو زرع آسمان دے اتے فرشتیاں دے اندر مل کے رب دی عبادت پہ کر دینے تے آندے نے میں جدو خواب ویکھی تے میں حیران پریشان ہو گیا اللہ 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 امام ابو زرع رحمت اللہ علیہ فرشتیاں چ مل کے اللہ دی عبادت پہ کر دینے تے آندے نے جدو عبادت تو فارغ ہوئے امام ابو زرع تے میں پوچھا امام صاحب اللہ نے تھانوں اے مقام کیوں دیتا ہے کہ تسی آسمان دنیا دے فرشتیاں چ مل کے اللہ دی عبادت پہ کر دے ہو بہت بڑا درجہ اللہ اکبر کبیرہ تساں دیتا ہے تے امام ابو زرع فرماندے نے میں نبی پاک دی 10 لاکھ حدیث لکھی ہے کوئی حدیث بھی ایسی نہیں جدے نہ میں نبی تے درود نہیں لکھیا 10 لاکھ نبی دی حدیث لکھی ہے جدو قال اللہ قال رسول اللہ لکھیا ہے اگے صلی اللہ علیہ وآلہ وسلم لکھیا ہے پڑھنا بھی سا لکھنا بھی سا اللہ نے اس درود دے لکھن تے پڑھن دی وجہ تو آسمان نے دنیا دے فرشتیاں سے ملا کے اپنا عبادت گزار بنا دیتا ہے سبحان اللہ تو نبی دا نام آئے تو کی لکھنا ہے میں جدو حدیث پڑھی نا تو میں بڑا راضی ہوا تو ہاں کہنا ہو کیوں میں بھی پیغمبر دی حدیث جدو لکھنا میں کدی درود تو بغیر نہیں لکھی دوسرے نمبر تے میں ڈائری اپنی جڑی تاریخ لکھنا نا او دے اوتے میں 2 چیزاں لکھنیاں ہوندیاں نے ایک انشاءاللہ تے دوجا سیرت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم جنیاں ڈائریاں نے میریاں سب ڈائریاں دے صفحات دے اوتے پیغمبر دے نام نہ درود پاک لکھیا ہے میں اس واسطے راضی ہوا میں اللہ امام زرع نو جڑا مقام دیتا ہے تو یوسف پسروری نو بھی دے سکے تیرے خزانے وچ کوئی کمی نہیں میرے بھائیو پیغمبر دا ادب پیغمبر دا احترام ہے نبی دا حق ساڈے تے وے کہ نبی پاک دا نام آئے تے کی پڑھنا ہے اچھی پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم پیغمبر دا نام آ گیا تے میرے پیغمبر تے درود پڑھنا ہے آئیے میں آگے چلا جگاں دے پیر دا نام پاک آئے فرمایا لوگو نبی علیہ السلام دی حدیث ہے جڑا بندہ پیغمبر دا نام آئے تے درود پڑھتا ہے جڑا نہیں پڑھدا نبی علیہ السلام نے او دے واسطے بد دعا کیتی ہے لو لم یکن لصاحب الحدیث فائدۃ الا الصلاۃ علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا فإنہ یصلی علیہ ما دام فی الکتاب حدیث رسول لکھن والا کوئی بندہ اگر فائدہ بھی نہیں ہوندا تے او دے واسطے ہی کافی ہے کہ رسول اللہ دا نام لکھے تے نبی علیہ السلام دے نام دے نال درود لکھے اللہ اس بندے دے اتے حدیث لکھن والا حدیث پڑھان والا حدیث لوکاں تک پہنچان والا حدیث لوکاں نو یاد کران والا اگر نبی پاک دی حدیث لکھدا ہے تے نال صلی اللہ علیہ وآلہ وسلم لکھدا ہے تے اللہ پاک اس بندے تے اپنی رحمت نازل کر دیندے نے او اللہ دی رحمت دا امیدوار ہوندا ہے اللہ دی رحمت دا حقدار ہوندا ہے تے جگاں دے پیر نے فرمایا سی ترمذی دی روایت ہے حضرت ابو ہریرہ روایت کردے نے راغیما انفن رجل ذکرت عندہ فلم یصلی علیہ اس بندے دا ناک خاک آلود ہو جائے جدے کول میرا نام ذکر کیتا جاندا ہے تو صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں پڑھدا نبی علیہ السلام فرماندے نے او دنیا دے لوگو نبی پاک دا نام آئے تے کی پڑھنا ہے البخیل الذی من ذکرت عندہ فلم یصلی علیہ وہ بندہ بخیل جڑا نبی دا نام سن کے صلی اللہ بولیا جے صلی اللہ علیہ وآلہ وسلم نہیں پڑھدا حافظ ابن حجر دیکھ بڑے مشہور شاگرد نے امام محمد بن عبد الرحمن سخاوی رحمت اللہ علیہ انہاں اپنی کتاب لکھی ہے ایسی حدیث تے مشتمل ہے جڑا لوکاں دیاں زباناں تے مشہور ہے اس کتاب دا نام المقاصد الحسنۃ فی بیان کثیر من الاحادیث المشتہرۃ علی السنہ فرمایا امام سخاوی دی یہ کتاب ہے وہ لکھ دینے لوگوں جیڑا بندہ نبی دا نا سن کے انگوٹھے چمدا ہے اے دا ذکر کسے کائنات دی حدیث چ ہے ہی کوئی نہیں کئی بندے نہیں محمد انگوٹھے چمدے اے دا ذکر کتے نہیں ہے کی پڑھنا ہے صلی اللہ اونچی پڑھ لو صلی اللہ
علیہ وآلہ وسلم نبی دا نام آئے تے درود پڑھنا ہے اللہ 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 تے مولانا فرماندے نے نا آندے نے جو نام نبی دا سن کر آقا دا نام آیا صلی اللہ علیہ وسلم جو نام نبی دا سن کر مومن درود پچاول حق اونا دے ملک گرامی اے دعا فرماول اللہ بخشے جنت تینو اور درود پڑھنے والیا محمد صلی اللہ علیہ وسلم اللہ بخشے جنت تینو نال حبیب الہی دعا منظور نورانی ملکہ وچ دربار الہی تے جڑا درود نہیں پڑھدا جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے حق اونا دے ملک گرامی اے بددعا فرمان دے بددعا کی اللہ نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاویں جنت ہویا حرام بخیلا تے کیوں کر جنت جاویں اس واسطے آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام پاک آئے تے کی کہنے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم جگاں دے پیر فرماندے نے آؤ حدیث سنو تے اپنے کلیجے ٹھار لو اللہ اکبر کوئی رہ نہ جایا جے آقا فرماندے نے وَمَنْ ذُكِرْتَ عِنْدَهُ فَلَمْ يُسَلِّ عَلَيْكَ فَمَاتَ فَدَخَلَ النَّارِ فَأَبَادَهُ اللَّهُ قُلْ آمین فَقُلْتُ آمین جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا جڑے بندے دے کول آقا فرماندے نے میرا ذکر کیتا جاندا ہے تے او درود نہیں پڑھدا فرمایا فَمَاتَ فَدَخَلَ النَّارِ جیڑا میرا نا سن کے درود نہیں پڑھدا جدوں مر جائے گا سیدھا جہنم چ داخل ہو جائے گا اس واسطے میں تھانوں جمعے وچ کہنا ہونا آقا دا نام پاک آئے تے بہار پیدا ہونی چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم فَأَبَادَهُ اللَّهُ اللہ دے رسول دا فرمان سنایا نبی پاک دی حدیث سنائی ہے خلیفہ بن عبید بیان کر دینے رسول اللہ تشریف لے آئے رضی اللہ تعالیٰ عنہ اس دوران ایک شخص مسجد دے اندر بیٹھا ہے تے دعا پیا کردا ہے دعا نبی علیہ السلام آئے تو دعا کرتا ہے اللہم اغفر لی ورحمنی اللہم اغفر لی ورحمنی کوئی درود نہیں پڑھدا تے جگاں دے پیر تشریف لے آئے آپ نے فرمایا بڑی جلدی کی تیا دعا کرن چ بڑی جلدی کی تیا میرے یارا دعا کرن چ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اجلتا ایھا المصلی ہویا نمازی بڑی جلدی کیتیا دعا کرن چ میرے تے درود پڑھیا ہی نہیں ہوں فرمایا اذا صلیتا فقعدتا فحمد اللہ بما ہوا اہلہ وصلی علی ثم ادعوہ فرمایا میرے صحابی جدوں بھی دعا کرے پہلو اللہ دی تعریف کریا کر پھر میرے تے درود پڑھیا کر پھر جیڑی دعا کرے گا اللہ قبول کر لین گے ایک دوجا صحابی انہیں دعا کی تھی فضالہ بن عبید پہندر بیان کر دینے ایک دوسرا شخص آیا انہیں بھی نماز پڑھی روٹین چھے تے وہ دعا کر دے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم درود پڑھے تے نالیو اللہ دی حمد ثنا بیان کردہ تے پھر دعا کردہ تے جگاں دے پیر فرماندے نے اوے نمازیا تیری دعا اللہ نے شرطیہ قبول کر لئی ہے وہ دعا ہی نہیں جدے اندر نبی تے درود نہ پڑھیا جائے وہ نماز ہی نہیں جدے اندر نبی تے
بولو وہ نماز قبول ہی نہیں. اللہ اللہ اللہ. آئیے میں آگے چلا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ان الدعاء موقوف بین السماء والارض لا يسعد منه شيء حتى تصلي على نبیک صلی اللہ علیہ وسلم. جیڑا بندہ حضرت عمر فاروق دا قول سنیے, جیڑا بندہ دعا چ درود نہیں پڑھدا او دی دعا زمین اسمان دے درمیان معلق رہندی ہے, لٹکی رہندی ہے. جب تک درود نہیں پڑے گا او دی دعا آسمان تک نہیں پہنچے. اس واسطے کئی مولوی بھی کو نہیں پڑھ دے, اتھے ہی سدھے ہو گئے. الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاۃ والسلام. ولاک اللہ بھی سارے نو شفا دا. درود نہیں پڑھنا اس دعا دی رب نو لوڑ ہی, اس دعا دی رب نو لوڑ ہی نہیں. آئیے حضرت علی بن ابی طالب فرماتے نے مرفوع تے موقوف حدیث ہے. علی آندے نے کل دعائن محجوب حتی یصلی علی النبی صلی اللہ علیہ وسلم. او دعا جڑی ہے, ہر دعا جڑی ہے روک دیتی جاندی ہے. جدوں نبی تے درود پڑھیا جاندا ہے تے دعا آسمان دیاں بلندیاں تے چڑھ جاندی ہے. حضرت علی فرماندے نے رضی اللہ تعالی عنہ. آئیے میں آگے چلا. اللہ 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 فرمایا ما جلس من قوم, رسول اللہ دا فرمان ہے ما جلس قوم مجلسا لم یذکر اللہ فی ولم یصلوا علی نبیہم الا کان علیہم. فرمایا دنیا دے لوگوں کوئی ایسی مجلس بیٹھے نے لوگ اللہ دا ذکر کر دے نے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے مجلس درود پڑھ دے نے. ایسی مجلس واسطے گھبراہٹ اور پریشانی نہیں. اللہ چاہے تے سزا ہی نہ اس مجلس نو دے, چاہے تے اس مجلس نو معاف کر دے. مراد کی ہے جس مجلس نبی دی حدیث پڑھی جائے, آقا دا فرمان سنایا جائے, نبی پاک تے درود پڑھیا جائے, اللہ اس مجلس نو اللہ دی رحمت دے فرشتے ڈانپ لیندے نے. تے جدوں اٹھے جاندے نے میرے بندے کتے گئے سن, اللہ جی مرکز بیت المعمور چاہے سن, یوسف پزوری قرآن حدیث سنا رہا سی, وہ بہ کے غور نہ سن دے سن پے. تیرے نبی دے درود دا تذکرہ ہو رہا سی, تیرے پیغمبر علیہ السلام دی عزت توقیر دا تذکرہ ہو رہا سی, تیرے نبی دی دین دی حفاظت دا تذکرہ ہو رہا سی, دین تے ثابت رہن دا اللہ تیرے نبی دی حدیث سنا رہا سی. یہ سن رہے سن. فرمایا میرے فرشتے ہو تسی گواہ بن جاؤ, میں نہ سارے نو معاف کر دیتا. اور حدیث دے الفاظ بھی نے کہ تھوڑے وچ نہ ہن فرشتے بھی بیٹھے, تسی کلے نہیں بیٹھے, آسمان تے نوری ملائکہ تھوڑے تے بیٹھے نے. اللہ دی رحمت دے فرشتیاں نے تھانو اپنے پرانا ڈھانپیا ہے. فرشتے آندے نے اللہ وہ ایک بندہ دے آندے ننگا نہیں ڈیا سی تو دے کان چ بھی آواز پے گئی, آیا تو نہیں سی, لیکن انہوں نے کہا چلو یار میں بھی بہ جانا, کوئی دو چار گلاں سن لینا. تے اللہ جی وہ بندہ تے ننگ دے, فرمایا بھاویں ننگ دا بیٹھا تے ہے, میں انہوں بھی معاف کر چھڑیا. سبحان اللہ سبحان. اس واسطے جڑے اہل مجلس نے انہاں واسطے کوئی گھبراہٹ نہیں, کوئی پریشانی نہیں. آئیے حضرت درود شریف کے بارے دے اندر امام ابن قیم رحمہ اللہ نے 41 مقامات ایسے لکھے نے جتھے درود پڑھنا چاہیے. انہاں جو میں تھوڑے جے پیش کر کے میں پھر بات مکانا. نماز دے آخری تشہد دے اندر بھی درود, بولو تے صحیح نہ بولو, نماز دے آخری تشہد دے اندر درود. اگر درود نہیں پڑھدا رب کہندے نے مینوں تیری نماز دی لوڑ نہیں. دعائے قنوت دے آخر تے بھی صلی اللہ علیہ النبی کہنا چاہیے. اگر نہیں کہندے تھوڑی دعا قبول نہیں. نماز جنازہ دے اندر پہلی تکبیر تو بعد سورۃ فاتحہ, دوجی تکبیر تو بعد اللہم صلی علی محمد. اللہ دے منو جنازے دی لوڑ, وہ فاتحہ ہی تے اختلاف ہے نا, تے درود تے کسے دا اختلاف نہیں, بولتے نہیں. آندے نے فاتحہ نہ پڑھو بھئی جنازے ہی فاتحہ نہیں پڑھنی. درود تے کدی کہے مولوی نہیں کیا, پاویں بریلوی ہے دیوبندی ہے, درود تے سارے پڑھتے نے نا. دوجی تکبیر تو بعد درود شریف, اگر جنازے ہی درود شریف نہیں پڑھیا جاندا جنازے دی لوڑ, بولو بولو لوڑ نہیں. آئیے میں آگے چلا. جمعے دی نماز ہے پھر بھی درود ہے, عیدین دا خطبہ ہے پھر بھی درود ہے, مؤذن دی اذان ہے پھر بھی درود ہے, مکبر دی تکبیر ہے پھر بھی درود ہے, دعا مانگ دیاں پھر بھی درود شریف پڑھنا ہے, مسجد چ داخل ہوندیاں بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ, اللہم افتح لی ابواب رحمتک.
ہاں کئی بندے آندے نے جی اتنے لکھا ہے یا رسول اللہ مسجد نبوی اتنے بھی الا رسول اللہ لکھا ہے نبی پاک دی قبر کول یا جڑا نا یا یہ حروف ندا چو حرف ندا ہے یا ایا حیا و ای و حمزہ مفتوح یہ یا جڑا دور واسطے بھی ہوندا ہے تے قریب واسطے بھی ہوندا ہے اس واسطے تے یا نہیں لکھیا کی لکھیا ہے بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ اللہم افتح لی ابواب رحمت نکاح دے وقت خطبہ مولوی پڑھدا ہے خطبے چ کیتے درود نہیں پڑھیا جاندا ہے وہ بولو دے صحیح نکاح نہیں جدے درود نہیں آئیے جمعہ دے دن کثرت نہ درود پڑھیا کرو جنی کثرت نہ درود پڑھو گے آقا فرماندے نے جنت دے اندر زیادہ درود پڑھنے والا میرا گوانڈی ہوئے گا میرا ہمسایہ ہوئے گا تے قیامت دے دن نہ فرمایا لوگو جاء اصحاب الحدیث اہل حدیث ہون گے اہل حدیث تے انہاں دے ہتھاں وچ دعاتاں ہون گیاں وَمَعَهُمْ مُحَاوِرُ دعاتاں ہون گیاں کلمہ ہون گیاں جدے نہ نبی دی حدیث لکھ دے رہے نبی تے درود لکھ دے رہے تے اللہ کہن گے انتم اصحاب الحدیث اور تسی اہل حدیث ہو جی اللہ جی اسی اہل حدیث ہاں فرمایا جاؤ تسی نبی تے درود لکھ دے سو نبی دیاں حدیثاں لکھ دے ان تالیکو الی الجنہ اہل حدیث ہو تھانو اہل حدیث ہونا مبارک ہو ان تالیکو الی الجنہ جاؤ میری جنت چ داخل ہو جاؤ جاؤ میری جنت چ داخل ایک حدیث اور او دے الفاظ نے ادخلوا الجنہ میری جنت چ داخل ہو جاؤ میرے نبی دی احادیث لکھنے والوں نبی تے درود لکھنے والے نبی تے درود پڑھنے والے صلی اللہ علیہ وآلہ وسلم میرے بھائیو یہ ہے مسلک اہل حدیث اللہ سانو پیغمبر دے حقوق نو ادا کرن دی توفیق عطا فرمائے اگے بھی بات تے یہ بڑی لمبی ہے بہت زیادہ اللہ اللہ اگے 8واں حق آ گیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے دوست نے انہاں نال محبت کیتی جائے تے نبی دے دشمناں دے کولوں نفرت کیتی جائے یہ نبی علیہ السلام دا 8واں حق ہے اللہ تعالی عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ